بھائی کی شان اکبر دے بابے دا حضرات جیڑا اکبر دا وی باپ ہے کی شان اکبر دے بابے دا جا ہند ولی سلطان تو پوچھ جے شان حسین دا پوچھنا ہی تے مقتل دے ہر ہر مقتول تو پوچھ پوچھ پاک نبی دے کندیاں تو جویں سجدیاں پکڑیا طول تو پوچھ حیدر دی پگ دا وارث ہے شبیر دی صفت بطول تو پوچھ جے خضر حسین دا نام رکھیا ہاتھ بن کے پاک رسول تو پوچھ کی شان اکبر دے بابے دا کی شان اکبر دے بابے دا بھائی با کمال ہزار نے لوگ تھے پر سب تو وقت کمال حسین دا اے جنہوں میرے مولا حسین بادشاہ نال پیارے بواز بلند کہہ دے سبحان اللہ سید مزمل شاہ جی جواد حسن شاہ جی جملہ آپ کی نظر ہے بھائی با کمال ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ماشاءاللہ بکمال ہزار نے لوگ تھے پر سب تو وقت کمال حسین دائے حسن والیاں خود تسلیم کیتا کہ بے مثل جمال حسین دائے تے کائنات دا ہر غم بھول سکتے پر غم بھولن محال حسین دائے اونو سمجھ نماز تو اے حکم جدے ویچ خیال حسین دائے اونو سمجھ نماز تو اے حکم جدے ویچ خیال حسین دائے کیونکہ جیڑا عشق تو باہر نماز پڑے او دا ٹھیک مسلح کوئی نہیں بھائی جیڑا عشق تو باہر نماز پڑے او دا ٹھیک مسلح کوئی نہیں جیڑا عشق تے مذہب دو سمجھے اندے ورگا جلے کوئی نہیں تے ستی گالے قسم سمجھتے سہی میری گالے چھ رلے کوئی نہیں جیسے تیلوے چھ ہوب نہیں پانچ تن دی اسے تیلوے چھ اللہ کوئی نہیں کی شان اکبر دے بابے دا کیا پاک حسین نے اے نانا تیرا شان زمانہ سن سی آج نئی صدیاں تائیں ہر آن زمانہ سن سی کعبے تے ہر ایک مسجد چوں آزان زمانہ سن سی پاوے تن تے سر نہ رہ حکم قرآن زمانہ سن سی کی شان اکبر دے بابے دا کی شان اکبر دے بابے دا اور شاہ جی جملہ آپ دی نظر ہے بھائی جیڑی ہندی پئیے آزان اج وی اے صدقہ واللہ حسین دا اے جیڑی ہندی پئیے آزان اج وی اے صدقہ واللہ حسین دا اے تے جیڑی جنت دا دل وچ شوق رکھ دے او تا سارا محلہ حسین دا اے دن محشر دے جنا بخشنا تینوں کملی والا تے اللہ حسین دائے اساں جانا انشاءاللہ ویچ جنت یہ ساڑے ہتھاں جب اللہ حسین دائے ملے گی جنت پیئے گا کوثر اور قبر میں اس کو ہی چین ہوگا ملے گی جنت پیئے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا اور نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا کی شان اکبر دے بابے دا جا
ہند ولی سلطان تو پوچھ کیویں شیر بھجیندے نی گدڑا نو ونج کربل دے میدان تو پوچھ کی شان نبی دے پتران دی صدیق عمر عثمان تو پوچھ ہے مشہدی ممنون دین او دا وانج سوم صلات آزان تو پوچھ تاریخ وجاری کی دسنے جے شان حسین دا پچھنائی یا اللہ دے قرآن تو پوچھ یا نبیان دے سلطان تو پوچھ تاریخ وجاری کی دسنے اے تاریخ وجاری کی دسنے جے شان حسین دا پچھنائی یا اللہ دے قرآن تو پوچھ یا نبیان دے سلطان تو پوچھ تو میرے ایوان دے پہلے کمسن سنا خان حاجی احمد میں آپ سمولت میں سو آپ تشریف لائیں اور آقا علیہ السلام دی بارگاہ دے اندر نظرانے ناچی پیش کرن کوئی زبان خاموش نہ رہے تمام احباب آواز بلند محبت کے ساتھ درود پاک پیش کرن